اج چوڑکانے دے تھانیاں چ تانوں کنے پرچے ملن گے جڑی 9 انچ دی نیو ونڈن تو بندے مر گئے. وہ کہندا نی میری ہے دوجاندہ میری. حتیٰ کہ شہراں دے اندر کندھ وچ خالی آلہ کہہ دو نا مستری نو بھی پائی ہے ساڈے ال چھڑ دے تے او دے تو بھی لوکی لڑ پیندے نے بھی ساڈی کندھ چ تسی ایک آلہ کیوں رکھیا. آلہ سمجھ دے ایک کھانا ہوندا ہے اودے چ بندہ دیوا دوا رکھ لیندا ہے. وڈے جڑے لوگ ہوندے سی نا او دیواراں چ رکھدے ہوندے سی. تسی کلمہ پڑھ کے دسو بھی جس امت دی پستی دا عالم یہ ہو جے کہ سردار تے سکھ تے سچا سودا تاڑے کول ہے سچا سودا تے پرہ گردوارہ ننکانہ صاحب انہوں نے مربیاں دے صاحب نے زمین گردوارے دے نام لاتی کہ گردوارہ کسے دا محتاج نہ ہوئے. جنی کمائی آوے زمین دی گردوارے تے لگے. آج اتنے مسلمان میں انہیں کمانا رب دے ٹھیکے داروں ذرا سڑک بلاک کرنی ہے سونے نبی دے غلاموں تسی حضور نہ بڑا عشق کر دے تو تسا ہنے ہی چوڑکانا روڈ بلاک کر دینا ہنے ہی فروخ آباد بند. کیوں؟ عشق بڑا ہے تاڑے جو. تے میں سوال کرن لگا ماں کہ یہ ہوئی فروخ آباد دے اندر تے شیخو پورے دے اندر تے خانقاہ ڈوگراں چ ہر مسجد دے اگے ایک مرحاب ہوندا ہے تے مرحاب چ 5-6 فٹ جگہ ہوندی ہے. کدی کسی مسلمان نے کہا صاف خراب نہ کرو تے مرحاب میرے کمرے چ پا لو. دسو ہاں ان کے انے بیٹھے جیڑی قوم اپنی مساجد دے نال مخلص نہ ہوئے او دے دتے چوں پہلے تاڑے وڈیاں کو سی مربے پھر ہو گئے کلے پھر ہو گئے مرلے ہون ہو گئے ترلے. 2.5 مرلے ترلے ہی ہے نا 2 مرلے مکان ہے 2.5 مرلے مکان ہے ترلے ہی نے. تے اگاں جڑی اگلی نسل آ رہی ہے وہ دلی اور ترلے. پہلے تے لوکاں کو پلاٹ ہی نہیں لیا جاندہ تے جے لے لن تے بناؤندیاں ہی قبراں نو تر جاندے. میں تانوں وہا دینا ایک گھر چ لیٹرین نہیں لوکاں کو بنن دئی. اس دی وجہ کیا ہے؟ آج کتنے مسلمان بیٹھے ہو کہ اسی اپنی اصل چھوڑ چکے اسی اپنے اللہ نہ لین ختم کر بیٹھے. جدو مخلوق دا او دے نالوں لین کٹ کے تے مانگت وال نظریہ بن جاوے تے پھر میری گل لکھ لو کدی تسی ترقی کر سکدے. ساڑھے نظریے اور پس چلے. میں دعا کرنا ہے اس جمعے دی ابتدا چی جو میں ہون تک گلاں سمجھائیاں نے اللہ سانو اونجدہ مسلمان بنا دے جنہ دے بارے قرآن اندہ ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ. لفظ کما وہاں آتا ہے جہاں تشبیہ ہوتی ہے یہاں کوئی مثال ہوتی ہے اس کی پہلے کوئی مثال ہو وہاں لفظ کما آتا ہے. اللہ نے کہا میرے نبی نو اونج منیا جے جی میں پہلے ایمان والے انصار نے مدینے چ منیا سی. تے تسی ہونا مکان ونڈے بٹا چپ کر بچے چپ کرو اینا بچے لگ کرو گلہ نہ کر میرے چاند تیان. میرے مصطفیٰ ایک جنازہ پڑھا کے آ رہے نے ویرا جنازہ پڑھایا کر جنازہ پڑھیا کر دل نہ پڑھیا کر دعاواں بہتیاں منگیا کر. میرے نبی دا سار درد شروع ہو گیا آپ واپس آ رہے نے میرے مصطفیٰ واپس آ رہے نے آپ دا اینا سار درد اینا درد سنو لوگو 28 سفر دیئے میرے نبی دے سار درد شروع ہو گیا کار آئے اینا درد میرے نبی نو شامانو پھوک کے بخار چڑھ گیا میرے نبی نو ٹائیفائڈ بخار ہو گیا. آج بھی بخار کل بھی بخار انج 7 ربیع الاول آ گئی نا میرے نبی کریم آہستہ آہستہ کمزور ہون لگ پے. آپ فرماندے نے پترو مدینے دے 7 کھواں دا پانی کٹھا کر کے لے آؤ.
آپ ایک چمڑے دے ٹپ بیٹھ جو نیچے بیٹھ جاؤ آپ ایک چمڑے دے ٹپ چ لوگ تھاڑے ال پھر ویکھتے نے بیٹھو گفتگو سنو آپ ایک چمڑے دے ٹپ وچ بیٹھ گئے اللہ جاندا ہے میرے مصطفیٰ فرماندے نے مدینے دے 7 کھواں دا پانی لے کے آؤ میرے نبی دے یار پانی لے کے آ رہے سنو میرے مصطفیٰ دے آخری لمحات میرے نبی دا وچھوڑاؤ میرے مصطفیٰ دا دنیا تو جانا کیسا ہے میرے نبی دا وصال کیسا ہے میرے نبی دا دنیا تو جانا کیسا ہے میرے محمد دے آخری لمحات کیسے نے آپ فرماندے نے او میرے پترو عزیزان من حضرت امام علی مقام دے نانا جان نو ماننے والو آپ فرماندے نے 7 کھواں دا پانی لے آؤ میرے نبی تے پر مشکاں پانی دیاں سیابا پارے باپ بن کے تیرے ڈاکٹراں تے آج ٹائیفائڈ دا علاج دسیا ہے میرے نبی نے 1400 سال پہلے اپنا علاج دسیا ٹائیفائڈ بخار ہوئے ٹوٹی تھلے سر کر دینا میں میرے نبی دے یار مشکاں پارے باپ بن کے اڑدی پئیے آپ دیاں تھوڑیاں جیاں کھاں کھلیاں سر نو بخار ہلکا آیا آپ نے ویکھیا قریش ویر ہو رہے نے انصار ویر ہو رہے نے ویرو مہاجر ویر ہو رہے نے اپنے ویر ہو رہے بیگانے ویر ہو رہے نے آپ فرماندے نے او میرے پترو او قریشیو او ہاشمیو او دنیا جنساریو او مہاجروں کیوں روندے جے سونیاں عزیز علیہ مانتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم جدو تاڑے کل ساڑا درد برداشت نہیں ہوندا آج ساڑے کل تاڑا درد بھی برداشت نہیں ہوندا میرے نبی آہستہ کہن لگ پے تاڑے نبی دے دکھ مکھنی والے فاطمہ دے بابے دے دکھ مکھنی والے نے تاڑے دکھ مکھنی والے نے تاڑے نبی دے دکھ مکھنی والے نے میرے نبی چلے آتے نو چوڑ کانے پتہ لگ جائیں شیخو پورے دے جناب ٹی ایچ کے او ہسپتال ڈسٹرک ہیڈ کوارٹر ہسپتال ویچ تیرا پرا بمار پہ آئی 20 سال نہ بولے آویں تے تو کروں پچھے بغیر ہی تھور پہنا میں پرا دا پتہ لے آویں بزرگوں میں کئی ویکھے وہ تے ہسپتال پرا ہڈیاں دی موٹھ ہویا ہوندہ ہے تے منجی تے ڈگ پیندے رہے وہ ویرا جے بینو پتہ ہوندہ تو اینا بیمار میں کار پتہ لینا جاندہ پتھر دل رو پیندے نے میرے بابل جائے ہمیں معاف کر دے ہوئی تے کئی ورہ بندے پتہ لے کے نکل دینے کئی ورہ بندے پتہ لے کے نکل دینے جویں تسی آج جمعے چرو رہے جے بندے روندے نکل دینے ہسپتال چوں تے مگرو فون ہوندہ ہے تایا بابا اللہ نو پیارا ہو گیا پتہ نہیں تینو ہی ڈیک دا پیاسی تے نبی پاک آندے نے جے میرے کشتی کیتیاں تینو کلمہ لب جائے تے محمد نو ہور چاہی دا کیا اور میں جو چوڑ کرنے لی نہر لنگا تے 2 بندے باہر کھلوتے ہوں تو آکھن مدنی صاحب میرے نہ کشتی کرو پھر تاڑا مذہب منو تے میں انہوں آکھنا یار میں کشتی تے نہیں نہ کرتا میں پہلوان تے نہیں نہ کماں گا نا پر صدقے جاواں نبیاں دے سردار تو میرے نبی دی کوشش ہی ہر ویلے ہوندی سی کہ دنیا ساری دوزخ چوں نکل کے تے جنت دی حقدار بن جائے تے ساڈے مسلمان مولویاں دی کوشش ہر ویلے یہ ہوندی ہے کہ ہر مسجد والا جنت چ وڑ جائے تے ساڈی مسجد جنت چ وڑ جائے بس تائیں تے دین نہیں غالب آ رہا جدن ساڑے مولویاں دی تہجد وچ نیت یہ ہوئے گی نا کہ اللہ ہر بندے نو آخری ساتھ بھی اپنے نبی دا غلام بنا کے جنت دے دے ادھر اسلام غالب ہونا ہے اسی تے ایک دوسرے نو ویکھ کے راضی نے کلمہ پڑھ کے دسو اینے بیٹھے جے کئی بندے محلے چ رہ کے ساری عمر لنگ جاندی دوسرے مسلک دی مسجد چ نہیں کدی وڑے پھر فخری آندے نے میں تے کدی انہاں دی مسجد تے نہیں وڑیا کہندے نے کہ نہیں عرش والا پھر کہے گا نا قیامت نو اوے جادیا چوڑیا اوے سیل میں وڑ جانا ساں اوے ٹھگاں چ بہ جانا ساں اوے تاش تے بہ جانا ساں اوے تکیے بہ جانا ساں اوے حکے تے بہ جانا ساں اوے جھوٹیاں نڑیاں منہ نو لا لینا ساں تینوں میرا گھر ہی چنگا نہیں لگا چار چوگی پھر لینا سا تے فخر نہ کہہ کے آئے میں اس مسیح تے نہیں بڑھیا